لوگ عجیب غریب میاں والی دے سارے کے جائیں مکہ یونیورسٹی دے فارغ التحصیل اس نے کیا کہا میں جو واقع ہے نا اے اللہ دے محبوب دے در تے اتنے معاجہ شریف تے صدیق و فاروق بھی حاضر تھی دہان عثمان و حیدر بھی حاضر تھی دہان صحابہ کرام بھی حاضر تھی دہان تابعین علماء صوفیاء محدثین مفسرین بڑے بڑے بزرگ حاضر تھے آکے سلام پڑے والا کیا نقطہ نظر تے عقیدے تو شکے نظریے دے نال حاضر تھی دیو آکھن لگا فارغ التحصیل مکہ یونیورسٹی دا میں ناظر سادہ نقطہ نظر تے ہے کہ نبیان دے جسم تے سلامت ہونن قبران لیکن پتہ کوئی نہیں ہوندا انہوں شعور کوئی نہیں ہوندا علم دی نعمت کئی نہیں ہوندی میں آکے سنو ذرا اس گل دا جواب عطا کر اللہ دے محبوب دی بارگاہ صحابی عرض کرے میرے آقا درود سادہ پہنچ سی کہ کوئی نہ حضور فرمایا ہاں درود پہنچ سی کیوں نبیان دے جسمانو مٹی نہیں کھان دی انتا نہیں فرمایا حضور کہ انبیاء دیاں روحاں دوارا درود رسول فرمائے سن حضور جواب جسم دا ذکر فرمایا پتہ چلا درود دی رسولی نبیان دے جسمانو عمل دخل حاصل شعور دی نعمت حاصل ہے علم دی نعمت حاصل ہے پتہ ہے یعنی غلام درود بھیجے پید کیوں روح مصطفیٰ دی دشان ہے اللہ کریم اعلان کیتا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ پیارے تیری آمن والی ہر گھڑی پیری گھڑی دے نالو زیادہ افضل ہو سی زیادہ اولاد بہتر ہو سی اگر روح مصطفیٰ جسم مصطفیٰ دے وچوں باہر آکے جنت کسی کوشش جگہ عطا کیتی ویندی جنت تک کوئی گوشہ میرے مصطفیٰ دے جسم تو افضل ہے کوئی نہ زمین دا کوئی کونا میرے مصطفیٰ کریم دے جسد اطہر تو بہتر ہے کوئی نہ پتہ چلا روح مصطفیٰ نو جسد اطہر تو اگر باہر رکھا ویسی تو پہلے نالو ادنا جگہ نصیب ہو سی کہ قرآن آدھے پہلے نالو اعلیٰ جگہ مل سی اس واسطے جہاں روح مصطفیٰ دا تعلق جسد اطہر مصطفیٰ دے نال کھائیں سبحان اللہ اور میرے نبی دے غلاموں کیوں جسد مصطفیٰ دی شان ہے علماء فقہا بیان فرمائیں کہ میرے کریم محبوب روزہ اقدس دے اندر اس قبر مبارک دے اندر تشریف فرما ہے نا وہ اللہ دے محبوب دے جسد اطہر جسم مبارک حضور دے تلوانا لگان والی مٹی اس دی شان ہے فَإِنَّهَا أَفْضَلُ الْبِقَاءِ الْأَرْضِيَّةِ وَالسَّمَاوِيَةِ زمین دے سارے گوشان الو افضل آسمان دے سارے کونان الو افضل اس مٹی پاک دی شان ہے جو جسد مصطفیٰ دے نال ماستی فَإِنَّهَا أَفْضَلُ الْبِقَاءِ الْأَرْضِيَّةِ وَالسَّمَاوِيَةِ حَتَّى مِنَ الْكَعْبَةِ وَالْعَرْشِ وَالْكُرْسِي فرمایا کعبہ نالو بھی افضل ہے عرش نالو بھی افضل ہے کرسی نالو اس مٹی مبارک دی شان ہے جسد اطہر دی شان کیا ہو سی حضور دے جسم پاک دی شان کیا ہو سی اس واسطے آؤ میرے نبی دے نال نسبت غلامی رکھن والو انہا حدیث دے پیش نظر انہا صوفیاء کل پوچھ دے ہیں انہا علماء کل پوچھ دے ہیں حضور دے پیارے صحابہ کل پوچھ دے ہیں کیا ساریاں اے آرزواں کہ اللہ دے محبوب دی بارگاہ بھی پہنچن کے کوئی نہ اللہ دے پیارے محبوب دے حیات برزخی دا عالم کیا ہے میرے محبوب نہ نسبت غلامی رکھن والو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرماہن بخاری شریف دی روایت ہے حضرت فاروق اعظم دے ہونیاں کعبہ حضور دے روزہ اقدس دے نال دو آدمی کھڑو تھے انہاں ایک دوسرے نال تکرار کی تھا گل شروع کی تھی گفتگو شروع کی تھی آواز اونچی تھی گئی تکرار ایک آواز بلند تھی گئی حضرت فاروق اعظم دے کنا تے پائے گئی حضرت فاروق اعظم نے ڈانٹ پلائیے اور اپنی آواز نو پست کر دے پاس مزار رسول موجود ہے آپ نے انہوں نے روک دیتا بخاری دی اس روایت کے اندر الفاظ ہیں حضرت مولا علی قاری حدیث دی شرح کرنے ارشاد فرمائنے حضرت فاروق اعظم دا انہاں دعا آدمیانوں بلند آواز نال روزہ پاک کے قریب گل کرن تو روک لیمنا تے ڈانٹ لیمنا اس گل دی دلیل ہے اللہ دے محبوب اپنی قبر انور دے اندر زندہ با حیات موجود